آپ گواچے ہوئے کدھرے، آپ گواچے ہوئے کدھرے، بال گواچے ہوئے نیں۔ آپ گواچے ہوئے کدھرے، بال گواچے ہوئے نیں۔ کی پچھدے او بابا، ساڈے حال گواچے ہوئے نیں۔ آپ گواچے ہوئے کدھرے، بال گواچے ہوئے نیں۔ کی پچھدے او بابا، ساڈے حال گواچے ہوئے نیں۔ تے چن واسی کی ہونا اے اوہنے، چن واسی کی ہونا اے اوہنے، چن پچھے لڑ مرنا اے، جیہڑی قوم دے پرچم تے استقلال گواچے ہوئے نیں۔ آپ کی محبتوں کا شکریہ۔ آپ استاد ہیں، تشریف فرما رہے ہیں، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ پروفیسر صاحب، آپ کی نذر شعر ہے۔ چن واسی کی ہونا اے اوہنے، چن پچھے لڑ مرنا اے، جیہڑی قوم دے پرچم تے استقلال گواچے ہوئے نیں۔ اور آخری شعر، کیونکہ میں نے ان کو سماعت کرنا ہے، آپ سے گزارش کرنے آیا ہوں کہ ان کو اچھے طریقے سے ہم لوگوں نے سننا ہے۔ ہمارا علاقہ ہے، ہمارے مہمان ہیں۔ چن واسی کی ہونا اے اوہنے، چن پچھے لڑ مرنا اے، جیہڑی قوم دے پرچم تے استقلال گواچے ہوئے نیں۔ تے جس گلی دے سکھ سپنے لئی گھر پریوار میں چھڈیا، اوس گلی وچ دس خاں میرے کنے سال گواچے ہوئے نیں۔ جس گلی دے سکھ سپنے لئی گھر پریوار میں چھڈیا، دس خاں اوس گلی وچ میرے کنے سال گواچے ہوئے نیں۔ تے تائیوں بانساں دے جنگلاں وچ، آخری شعر ہے، اچھے طریقے سے سماعت کیجیے۔ تائیوں بانساں دے جنگلاں وچ ارشاد میں گاؤندا پھرنا۔ یہ مجھے بانسوں کے جنگل ہی لگ رہے ہیں۔ تائیوں بانساں دے جنگلاں وچ ارشاد میں گاؤندا پھرنا۔ ایہناں جنگلاں وچ خوشیاں دے سرتال گواچے ہوئے نیں۔ آپ گواچے ہوئے کدھرے، بال گواچے ہوئے نیں۔ کی پچھدے او بابا، ساڈے حال گواچے ہوئے نیں۔